اکبر میرے کدے غلام میں تجربے کیتی ودا میں ادا رن یار اللہ کول پتر منگ دیو منگے کرو اے نعمت رب کول ایک عزت عظمت والی دی بھی منگ کیتی کار اکے حقانی صاحب او کیوں میں کہ تجربے کر کے نہ اے جڑی دی دا حق مار کے پتر کو چا دینا اے مسلمانو جڑے ویلے تو مرن لگدا اے تے روح پرواز تھی ویندی اے یہ پتر تیری جگہ تمہارے سوندے تیری منجی دی تھی وارث بڑی بیٹھی ہوندی ائی مسلمانو دھیاں دے حق نہ مارے کرو میں پردا پیام شمشاد بھائی اکے دھی دا کوئی گھر نہیں آندا میں کہ کملا تھی گیا ہے جم دی پیو ماں دے گھر ہے پیو ماں بڑے لاد لدوے نل تھی کلو غلطی جو تھی بلے ماں وال بھی ہاں لا چھڑے دی ائی آو جناب والا کے کاری صاحب بھولا جو تھی ہو میں کہ او کیویں اکے جڑے ویلے 1500 عمر تھیندی ہے دھی دی ماں کو فکر لگ ویندی ہے پیو کو فکر لگ ویندی ہے مسلمانو جلدی نال تیاری وچ ہون اندے ہاتھ پیلے کرو اگر پیرا آ کے بھین کو تھپڑ مارے یا او کو جناب والا کچھ آکھے جا غصہ چ کر لے ماں او نال لیندی ہے ادی میرا پتر ان کو کچھ نہ آکھے چند دیواراں دی مہمان ابا سر تے ہاتھ رکھے لائے چند دیوار دی مہمان میری تھی جڑ لاد کرے کر کھلے میرے نبی فرمایا ہے تھی دا اے مقام ہی جدا بازار بننے پارو آوے کوئی چنگی چوکھی شے لے کے آوے جدا گھر چ داخل ہوئے بھاوے پتر داٹا پیار ہووی پتر کو پاد چ دیوے تھی ستی پئی ہوئی جگا کے پہلے حکو کھاوے اوے تھی تھی میرے آقا دے غلام آکھے کاری صاحب آوال میں کہ گھر پیو ماں تا ہو دے بڑی محنت نال گھر بنے دیئے لیکن جیرے بلے شادی تھی وے دیئے وال جو پیو ماں دے گھر آن دیئے ڈر ڈر کے سابر کو بھی ہاتھ ودی لے دیئے ہون دیئے مسلمانو نا اے گھر آکے اگلا میں کہ جیرے بلے سسرال وے دیئے مسلمانو بن بہن دیئے انہ دے رشتے دار یا وسائے والے محلے دار آکے دے دل اری بی بی اے کون چھوئے رے اے کون لڑکی ہے اے تو اڑے گھر پہلے تا نظر نہیں آئی او ساس آدھی بیٹھی ہون دیئے پر آئے گھر وچو آئیے دھی دا نہ اے گھر اپنا ہون دی نہ او گھر اپنا ہون دی مسلمانو میرے آقا علیہ السلام دے غلام میرے کملی والے آقا نے محبت کر کے دس چھوڑے آئے میرا نبی گھر تے بیٹھا ہوئے آ جڑے ویلے دھی زہرا آوے میرا نبی اٹھی کے تھی دا استقبال کرے اللہ تو نے ہنجو سلامت رکھے اللہ ہر تھی دا پردہ سلامت رکھے اللہ ہر تھی دا نصیب سونے بڑھائے میرے آقا دے غلام میں یہ کو جاتا یار وہ جڑے بیٹے دی شادی کریں دے آر یہ جڑی بیٹی لائیں دے آر وہ اندہ حیاء کیتا کرو انہوں عزت دیتی کرو وہ بھی سال جڑی ماں باپ دے گھر وچ کک بھن کے دوڑا نہیں کریں دی جنا تو دے گھر آن دیئے مسلمانوں پیو ماں دے گھر روئے ہر مہینے کئی کئی سوٹ نمے منگویں دیئے سسرال وچ ایکو سوٹ جو سال گزار دیں دیئے نہ ابے کو شکایت کریں دیئے نہ ماں کو شکایت کریں دیئے مسلمانوں میں کیویں پڑھا میرے کولو برداشت نہیں ہوگا مہیوں کو جا کے آئے دھی دی عظمت نو سلام کیتا کر جو تھی گھر بچے تیری عزت رکھی بیٹھی ہے اگر سسرال بچے پھٹے کپڑے پئی وٹی ہے ترائے تا دیوارا بھوک برداشت کی تے لیکن نہ ابے دا گلا کروائے سی نہ اما دا گلا کروائے سی اللہ اکبر مسلمان میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام تیری محبت نو سلام تیرے ہنجو انو سلام آو مسلمان او دے میں کہ میرا اللہ مینوں قران دی اجازت دےوے آ مسلمان ایک مئی بات ہی عرض کرے نا جڑے ویلے دھی پیو ماں دے گھر روندی ہے مہربانی کر ان کو قران دی تعلیم دی وا ان سینے وچ قران آ جاوے اون دے کولو بہتر ہے جڑے ویلے رخصتی کریں دے ہو قران اتو چا کریں دے ہو میں کہ اتو کران دی بجائے قران سینے وچ ہوئے تا کئی نسلاں نیک بن ویسنیاں سبحان اللہ نعرہ
تکبیر نعرہ رسالات نعرہ خلافات نعرہ حیدری علماء اہل سنت سبحان اللہ بس میرے بھائیو توجہ فرماؤ اتنا یاد رکھ مسلمانوں کائنات والی جن دے واسطے ساری کائنات کھڑی ہو سکدی ہے جن دے واسطے اللہ دے فرشتے بھی کھڑے ہو جاویں جن دے ادب واسطے مسلمانوں فرشتے کھڑے ہو جاویں او دے پیار وچ نبی او مسلمان اوہو نبی اپنی بیٹی زہرا جدا گھر آوے آ میرا نبی دید پیار کھڑا ہو کے استقبال کرتا ہاں سر تے پوسا دیندا ہاں برحال مسلمانوں میں قربان جاواں ادے میں کہ اللہ قران دی طاقت میں بس کر جا قران دی اجازت دیویں ہاں ادے اللہ مینوں اجازت دتی ہے تاں میں بیٹھا قران پڑھدا اللہ دا